کیتے کما تو نہیں بچدا. حضور خود فرماؤندے نے اس بندے نو بھوک پیاس تو سوا کچھ نہیں لبدا, قیامت نو اجر رب دی بارگاہ وچ اینو نہیں ملنا. میرے سامنے میں حدیثاں پڑھا تے وقت لگ جاوے گا. بیہقی شعب الایمان پئی حدیث دی کتاب ہے, مشکات شریف ویکھ لے, بخاری شریف ویکھ لے, صحیح ستہ ویکھ لے. سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار شام دا ٹائم ہویا, دو بیبیاں روزہ رکھیا سی تے انی بھوک پیاس انہاں نو لگی پئی, وٹ پیاں کھان. حضور دی بارگاہ وچ بندہ بھیجیا, حضور سانو اجازت دیو روزے افطار دا ٹائم ہو گیا. آپ نے فرمایا انہاں رکھ. انہاں نے روزہ کدوں ہے, انہاں نے روزہ کدوں ہے؟ حضور انہاں تے رکھیا ہے. فرمایا حلال تے رکھیا سی, حرام تے کھولیا ہے. حضور کیویں؟ فرمایا آپس وچ بیٹھ گئیاں نے تے جو گلے سن او کیتی لگی آئیاں نے, نہیں فلانی انج نہیں فلانی بڑی نام را دیا, فلانی بڑی انج اونتری آ. اون دے گلے گوانڈڑیاں آنڈڑیاں دے کر کر کے نا تے فرمایا انہاں اپنے بہناں دے کھادے نے گوشت. حضور گوشت کھا لے نے؟ فرمایا ہاں. انہاں نو جا کے آکھو گا الٹی کرن. الٹی کیتی تے کالا گوشت اینا نکل آیا منہ وچ دوواں دے. فرمایا ہے گوشت کھادا نے اپنی بہناں دا. بیلیا یہ روزے دیاں شرطاں نے کہ حرام تو بچ, بھوک پیاس تے جڑا حلال کا سمجھو, حلال تو بچ کے تے روزہ بنیا کھڑا ہے. روٹی کی ہے حلال ہے کہ حرام ہے؟ پانی, یہ ساری چیزاں حلال. حلال تے چھڈی کھڑا ہے تے حرام نہیں پیا چھڈنا. حیرت آندی ہے سانو بھی رب وحدہ لا شریک دے ایک حکم دے پیچھے انہیں آکے روزہ رکھو, بھائی روزہ رکھو. روزہ رکھیا, حلال دیتا چھڈ مولا دے آکھے دے اوتے, تے اوہی رب پہ آندا حرام چھڈ تے او نہیں بچڑ دے. تے روزہ کیسا عجیب ہے. یا اے حکم کیویں منی کھڑے ہیں؟ ایہو جا روزے والے بندے نو قیامت نو روزے نہ رکھن دے اوتے پھڑیا تے نہیں جانا, لیکن ثواب نہیں لبی. ثواب اسے بندے نو, اجر اسے بندے نو, جنت اسے بندے نو, جزا اسے بندے نو جیڑا بندہ نبی پاک سرکار دے دسے ہوئے حکماں تے چلے تے حرام کماں تو بچے. اے نہ بھی ادھر روزہ رکھی کھڑا ہے تے سویرے سویرے حمام وچ وڑ جاوے. کی ہے جی آکے ذرا کروڑ کے منی صاف تاکہ صفائی ہو جائے. یہ صفائی تیرے ایمان دی, منہ دی صفائی نہیں. صدقے جاواں اس منہ دی صفائی تو جڑی حضور دی سنت نعوذ باللہ صاف پئی ہوندی ہے تے اے سمجھی کھڑا ایسا صفائی پئی ہوندی ہے. ہاں جی اے ایمان دی صفائی بے لیا صفائی ہے سی تے حضرت صدیق اکبر دے منہ مبارک دے سی. اور صفائی ہے, صفائی ہے. ہاں میں تے آنا او منہ کوڑے کرکٹ نالوں بھی پیڑا ہے جڑا اے سمجھے میں داڑھی